شکر الحمدللہ۔ تے اج یقین کرو زندگی چ پہلی واری میں نا اج کپڑے جیہڑے نا اینے زیادہ لئے آ، نہیں تے نا میں کدی 5 مہینے بعد، 6 مہینے بعد یا سال بعد جا کے کتے اک سوٹ لیندی سیگی، تے یا دو، بہتے ہوئے تے کھچ کے دو سوٹ۔ امی تشریح کرن دے، چھیتی چھیتی آ جا توں۔ ہاں جی، میں اپنے بھین بھراواں نال کپڑے شیئر کردی ہاں کہ جیہڑے میں کپڑے لئے سیگے نال، ایہہ جی۔ تے مقدس ہن سوٹ پسند کر رہی ہے۔ وی سیونک لگی پئی ہے۔ تے آہ سارا خراب ہویا پیا، پلستر کیتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی اسیں ہو گئے آں جی تیار، میں وی تیار ہو گئی اور میری بیٹی ماشاءاللہ تیار ہو گئی۔ تے اسیں جا رہے آں جی کپڑے لین، کیونکہ کافی میرے بھین بھراواں نے کمنٹ کیتا سی کہ بھائی عمران، مقدس سسٹر کو کپڑے لے کے دیں، ہے نا؟ ہر ولاگ وچ کیا ہوندا ہے، مقدس کپڑے پہن لو اور کپڑے پہن لو۔ او میں کہاں کوڑا گھٹ بھر ای لئیے، ہیں۔ تے ہن تے امی، آ جاؤ۔ سوٹی چائی کھڑے ہو، خیر ہے؟ ہاں، سوٹی چائی کھڑی ہے۔ امی کہندے پئے چھیتی چھیتی نکلو تے ٹائم نہ لاؤ۔ کدھر نکلیے؟ ماریا جے نا۔ شہر جانا نے۔ ہاں جی۔ جاؤ، جاؤ۔ نکلیے؟ ہاں۔ آ ویکھ، آ ماری جاندی۔ اوئے، امی اللہ دی قسم ہتھ لگ گئی۔ توں گل کیتی ہے نا۔ اوئے والے امی میں، اوئے، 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 اوئے۔ مقدس راضی ہے؟ قسم اللہ دی آ بہت پتلی جی بہت لگدی آ۔ ہاں، ہن آپ ہی کہہ رہے امی کہ بڑا ماس لگدا ماری۔ ہاں۔ چلو ٹھیک ہے امی، فیر چلدے آں اسیں، ہاں۔ چلو، میں، چلو، چلو۔ آ جی امی۔ میری دعا لے کے نا، دعا ریل۔ ہاں۔ لال رنگ دی۔ اوہ دی لے کے تے لاونا میں۔ اچھا، فیر؟ قرآن مجید دے غلاف سینے۔ اچھا، قرآن مجید دے غلاف امی نے سینے نا۔ ہاں، تے نکلو تے سہی۔ میں توں نہ لایا تے میں کٹساں وی۔ کٹیا تاں امی اگے ہے۔ او فیر کٹ پئی اینوں۔ اج گھروں نکلدی ہے، ماں دی کٹ پے گئی دا حساب لا لا۔ ایویں نہیں، جے نکے ہوندے مینوں سکولے بھیجدی سی، کٹ کے بھیجدی ہوندی سی۔ چلو سکولے۔ ہیں؟ ہور؟ اج فیر گھروں نکلن لگے تاں کٹ کے بھیج رہے امی۔ ہاں، بازاروں دیر ہو رہی ہے۔ کدھر جاؤ نے لال؟ ہن ایتھے کی قصیدے ہو رہے؟ ٹرو۔ جانا کوئی نہیں ہیگا، نکلو باہر۔ چلو، چلو، جاؤ۔ ایہہ مٹی جیہڑے آپاں گملے نہیں سی رکھے ہوئے، آہ لال، گلابی، چٹے، نیلے، پیلے، اوہناں جیہڑی مٹی سی تے میں ایتھے پا دتی۔ چلو پراں تہانوں پکھا چلا کے دے آواں، تسیں ایویں گرمی چ فیر بیٹھے رہنا۔ درمٹ، ہاں، درمٹ۔ ہن پکھا چل گیا، کنڈی لا کے ایتھے بہہ جاؤ، ہیں۔ تسبیح تہاڈی جنت گل دے ہتھ چ سی، اوہ اندر ڈگی پئی ہے منجی تے، اوہ چک لو۔ ایہہ دم کرو نے میرے تے، گھروں باہر جا رہے۔ ہاں۔ اچھا، پھوک مارو فیر۔ پھوک مارو۔ اک ہور پھوک مارو۔ چلو جی۔ تسبیح پڑھ کے۔ اچھا، چلو، تسبیح دا وی پڑھ کے پھوک مارے تے بڑی گل ہے۔ تے مقدس ہن سوٹ پسند کر رہی ہے۔ ایتھوں جی کٹ پیس وی ملدے آ تے سوٹ وی ملدے آ، ٹو پیس وی ملدے آ، تھری پیس وی ملدے آ۔ کیہڑا پسند ہے؟ ہیں؟ باقی گھر جا کے دکھا دیں۔ ماشاءاللہ جی، اسیں ہن نا کپڑے لے کے گھر واپس جا رہے آں۔ تے ماشاءاللہ موسم وی بڑا خوبصورت، اور دیکھو سورج وی ماشاءاللہ، اور ادھرلی سائیڈ تے دیکھو گے ہریالی۔ تے کافی دناں بعد جا کے میں باہر نکلی ہاں تے ایداں دی ہریالی دیکھی آ، دیکھ کے تے نا یقین کرو دل خوش ہو گیا ماشاءاللہ۔ اللہ دی شان۔ ماشاءاللہ جی نا موسم وی بڑا پیارا سی تے دل کیتا نا ایتھے 2 منٹ کھڑ جائیے تے نال نالا وی چلن ڈیا وا۔ تے نال ادھر ہریالی وی ہے، خوبصورت سین ہے ماشاءاللہ، یقین کرو خوش ہو گئی آں۔ ماشاءاللہ جی، ایہناں the design پتیاں دا دیکھو کنا خوبصورت ڈیزائن آ۔ ایہہ میں دیکھ کے نا کھچی آئی، میں اس لئی میں کہیا دیکھ کے آنی کداں دے پھل آ۔ نال ہی تے ٹیوب ویل، پر ٹیوب ویل بند آ، تے جے چلدا ہوندا تے ہور وی زیادہ مزہ آنا سی۔ اوراں آ جا، ٹیوب ویل نہیں چلدا۔ ٹیوب ویل دیکھن ہی چلی ایں۔ اچھا۔ اج جنت گل نے وی سیر کر لئی ہے۔ ہاں، پہلی واری جنت گل آئی ہریالی دیکھن۔ کیوں جنت گل؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سڑک جی بالکل خالی پئی ہے۔ کیوں جنت گل؟ ایسے ہی ہے نا؟ کیوں بیٹا؟ سیریس ہو گئی۔ سیریس ہو گئی۔ الحمدللہ جی، گھر اسیں پہنچ گئے آں۔ جد میں نا، یقین کرو نا، تھک گئی سی تے میں کہیا وی چلو نا، تسیں ہن پڑھ لو۔ تے امی کہندے، لیا لیا، توں تھک گئی اے نا، تے میں ہن آہرے لگدی آں، تے امی تسبیح کرن ڈئے، چھیتی چھیتی آ جا توں۔ اب دیکھو صحیح نہیں۔ گھنٹہ اک دادو کول دور رہی نا تے بھل گئی اے دادو نوں۔ دادو پتر تسبیح کر رہی اے۔ بہت سیلا کپڑے۔ شکر الحمدللہ۔ تے اج یقین کرو، زندگی چ پہلی واری میں نا اج کپڑے جیہڑے نا اینے زیادہ لئے آ، نہیں تے نا میں کدی 5 مہینے بعد، 6 مہینے بعد یا سال بعد جا کے کتے اک سوٹ لیندی سیگی، تے یا دو، بہتے ہوئے تے کھچ کے دو سوٹ بس۔ تے ایتکی جیہڑے میں سوٹ لئے نا، تے سارے جیہڑا جاندے نیں، شاباش میریاں بھیناں نوں جاندی اے، کیونکہ اوہناں نے ہر کمنٹ دے وچ کہنا کہ بھائی عمران، آپ مقدس آپی کو کپڑے کیوں نہیں لے کے دیتے، کپڑے لے کے دیں۔ ایہہ گل کر کے بے عزتی کرانی سی میری، ہیں؟ شاباش تیری۔ ہن نہیں، تہاڈا وی شکریہ ادا کردی، تسیں مینوں اینے سوہنے گفٹ لے کے دتے۔ ہاں، ماں صدقے جاوے۔ پچھلی وار توں مینوں دو لے دتے سی، تے میں تینوں اس واری اس تے زیادہ لے دتے اس توں۔ ہاں جی۔ چل آ شاپر وی لا لے۔ نال جی جنت گل دا کی لے، جنت گل دا مینوں تاں ناں نہیں آؤندا جی، جیہڑے جنت گل واسطے چیزاں لئیاں، اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ چل، چل پہلے پانی پلا تے فیر انشاءاللہ تعالیٰ یوٹیوب فیملی نال شیئر کردے آں جی۔ صبح صبح تاں ادھروں جی انج کالا بدل آیا سی نا، بہت زیادہ، تے میں کہیا جی لے جی بارش آئی، تے سارا دن کڑکڑی دھپ رہی اے۔ تے ماشاءاللہ جنت گل نے جی پانی پینا شروع کر دتا۔ دادی اوہنوں پانی پلا رہی، ہن مینوں وی پلا دے پانی ٹھنڈا ٹھنڈا۔ توں پینا؟ ہاں جی۔ پہلے تسیں پی لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیو، پیو، پیو۔ اگے کرو نا۔ ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے، سارا کچھ مقدس نے باہر کڈھیا ہویا۔ مقدس، سارا کچھ کمرے چوں اللہ دے بندیے باہر کڈھیا۔ چارپائیاں، بسترے، کرسیاں، میز، کپڑے، جھولا۔ خیر اے، کی کردی پئی؟ اوئے ہوئے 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 ہوئے۔ میں نا کمرے دی صفائی کرنی سی، تاں کر کے میں سارا سامان باہر کڈھیا۔ تے آہ کی ہویا پیا؟ سیونک لگی پئی اے۔ ایہہ وی سیونک لگی پئی اے۔ آہ دیکھو نا، کپڑا وی لاہ کے پچھے وی سیونک لگی پئی اے۔ تے آہ سارا خراب ہویا پیا، پلستر کیتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مقدس، ایہہ تے مٹی بڑی نکلن ڈئی ایتھوں۔ اور؟ سارا سرابا، جیویں جیویں سردی شروع ہوئی اے۔ نالے بارشاں ہونی، نالے سردی جدوں سٹارٹ ہونی اے نا، وی سیلابا جیہا شروع ہو گیا وا۔ تے ایدے ہن کلر لتھنے شروع ہو گئے۔ ایہہ میں ہن سوچ رہیا کہ آپاں جیہڑا ہن مستری تے لانا ہی ہیگا، کچن چ فرش لانا اے باہر، تے ایتھے تک نا، ایتھے تک مٹی اترا کے نا تے پلستر تھوڑا جیہا اچا کروا دئیے، تاکہ سیلابے توں بچ، کیونکہ ایتھے تک باہروں زمین جیہڑی نا، زمین کہہ رہے آں، دیوار، ایہہ گلی ہیگی سیلابے نال۔ تے ادھر وی کرا دیاں گے، ایہہ وی کرا دیاں گے، تے آہ جیہڑی تھلیوں خراب ہوندی پئی اے، ایہہ وی کراں گے، تھوڑی اچی اچی یعنی کہ پلستر کروا دینے آں۔ کی خیال اے؟ تے جتھے آہ سیونک لگی اے، تے سپرے لا دینے آں، مار دینے آں۔ جے نہ ماری تے فیر ایہہ اگے ودھ جانی۔ تے منجی تھلے وی بہت مٹی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بڑی۔ آہ جتی میری ٹٹی ہوئی اے جی، ایتھے پئی اے۔ ایہہ میں سوچ ہاں جی امی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، ٹھنڈا پانی پینا؟ پانی ٹھنڈا تاں ہے کوئی نہیں، میں بوتل بھر لیاندی اے۔ آہ پئی تے میں ہن بوتل بھر کے فریج چ رکھدا۔ آہ صفائی تھوڑی جیہی کر لیندی اے نا۔ وی ہے نا جی، سارا کچھ مقدس توں باہر نہ کڈھدی تے فیر ایہہ ساری اس طرح صفائی نہیں سی ہونی۔ اگوں اگوں کردی تے فیر ایہہ پچھے اوداں ہی گند رہ جانا سی۔ کی خیال اے؟ اس لئی میں کونیاں کونیاں توں چنگی طرح صفائی ہاں، اوئے ہوئے ہوئے، آہ ایڈا موٹا پونڈ کالا پھردا۔ آہ دیکھو جی، آہ، اوہ اندر وڑ گیا۔ مقدس دیکھیں، اندر وڑ گیا پونڈ، ایہہ آ گیا فیر۔ اوہ نس گیا۔ الحمدللہ جی، کمرے دی میں صفائی کر لئی اے تے اج کولر نوں وی نا میں رکھ دینا صاف کر کے، تے کیونکہ جدوں سونکا دے وچ نا کہ موسم جیہڑا نا حبس والا ہوندا وا، تے نا اس کر کے کیہا کہ حبس دے وچ ایہنوں میں صاف کر کے رکھ دینی آں، تاکہ نا اگلے مہینے جدوں میں گرمیاں جدوں ہون گیاں نا، اگلے مہینے نہیں، جدوں اگے گرمیاں آن گیاں تے اودوں میں نا اپنا کولر نواں کڈھاں تے نواں ہی پکھا لا کے تے سکون نال گرمیاں جیہڑیاں نا اچھیاں گزرن گیاں انشاءاللہ۔ ہن میں چنگی طریقے نال صاف کرنا تاکہ انج نواں رہوے۔ پراں ہو، میں رکھدا۔ ایہہ تیرے کول نہیں رکھیا جانا۔ اتوں پنکھے چ مار۔ ہلکا اے؟ ہاں؟ ہلکا جیہا گتا سی۔ میں تاں کیہا شاید بھارا۔ بس، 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 کندھ دے نال نا، تاکہ ہوا وی کندھ نوں لگدی رہوے نا۔ بس، بس، اینا بڑا ہن جتھے پیا۔ اوفو یار۔ نہیں، تسی کہیا نا ہوا لگ لین۔ ہوا لگدی رہے۔ فیر انج کر، ایتھے کر دے۔ بہتی ہوا لگو گی۔ ابھی اینا ہی، اور چھڈ دے، میں کر لینا، چھڈ دے۔ جیہڑی نا گرمی بہت زیادہ سی، اینی زیادہ گرمی سی کہ حبس تے سیک تے تندور طرح نا کمرہ تپن ڈیا سی۔ تے نا جنت وی بہت روندی سی تے اماں جی دی وی نا طبیعت خراب ہو گئی۔ تے اماں جی کہندے کہ نا میرے نا ایتھے نا جس طرح معدے دے اپر نا کوئی ٹھنڈی چیز لیا کے رکھو، جداں برف وغیرہ۔ تے بوتل چ برف پئی سی تے نا اوہ جمی پئی سی۔ میں فیر امی دے ایتھے رکھی تاکہ امی نوں نا تھوڑا سکون ہو جاوے۔ تے نالے نا ٹھنڈے پانی دے نال نا اسی پیراں دے وچ تے منہ دے اپر وی، سر تے وی۔ تے امی ویسے گرمی چ نا نہاتے وی آ، فیر وی نا امی دی طبیعت خراب ہو گئی، گرمی برداشت نہیں ہوئی۔ تے باقی اللہ پاک نا سب تے خیر کرے، بڑیاں دے اور بچیاں نوں اللہ پاک نا حفاظت چ رکھے، کیونکہ ایہناں کول گرمی برداشت نہیں۔ بڑے فیر وی اسی اپنے طرح تے فیر وی گرمی برداشت کر جاندے آ، پر بچے تے جیہڑے بزرگ آ نا، اوہ بہت مشکل ہوندا۔ کرو پیر امی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے لو۔ تکیہ میں تہاڈا رکھ۔ مقدس، امی نوں پھڑ تے میں ماں گدا چکاں ایتھوں۔ جنت جیہڑی اے، اوہنوں اک واری فیر نوا دے مقدس۔ جنت نوں، سوں جائے گی، گرمی بہت اے۔ بیٹھو امی، میں تہاڈا گدا لے آؤنا۔ آ گئی پت، آ گئی تیری ماں۔ چپ، چپ، چپ۔ بسم اللہ، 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 ہیں؟ جدوں میرا بی پی گھٹدا نا تے اوہدیاں گولیاں کھلانی میں تاں ٹھیک ہو جاندی، تے گولیاں نہیں لیا۔ بی پی نہیں، امی نوں گھبراہٹ اے۔ بی پی دا مسئلہ نہیں اے، بی پی دا امی دا ودھدا نا تاں امی سارے کمبدے آ۔ اوہناں نوں گھبراہٹ اے بہت زیادہ، نالے کمزوری ہو گئی اے۔ ہن جو ڈاکٹر نے کہیا اے نا، اوہی کراں گے۔ توں جنت نوں سنبھال ہن۔ ہوا لگ رہی؟ مقدس، لتاں میں امی دے بنھاں، توں جنت نوں کڈھ کے نا یا جھوٹے دے تاکہ سوں جاوے۔ ہیں امی؟ تکڑے ہووو، تکڑے، مضبوط ہووو، اپنے آپ نوں مضبوط کرو۔ ہن گھبراہٹ تاں نہیں اے؟ نہیں، زیادہ نہیں۔ ہور کی؟ ٹھنڈی بوتل سی نا، فیر ایتھے رکھن نال سکون ہو گیا۔ اجے تکڑے ہو جائے تاں آپاں انشاءاللہ تعالیٰ اللہ دا گھر دیکھنا اے، مدینے شریف جانا آپاں ساریاں نے۔ انشاءاللہ زندگی رہی نا، انشاءاللہ تعالیٰ اگلے سال گرمیاں چ ماں واسطے اے سی لوا لینا اے، اگر اللہ پاک نے طاقت دتی، انشاءاللہ۔ چلو شکر اے جنت گل تاں چپ کر گئی۔ ماں نوں مقدس میں حوصلہ دے رہیا۔ بس اللہ پاک صحت دیوے۔ کمزور ہو جاندے نیں اچانک بہت زیادہ۔ ہن جو ڈاکٹر جیہڑی چیزاں کہیاں نا، اوہ سویرے لے آواں گے تے امی نوں اوہ دیواں گے۔ اوہ الٹی ہو گئی۔ اک ساڈی سسٹر نیں، اوہناں نے نا چار پنج واری نا کمنٹ کیتا سی تے اوہناں دے کول نا اولاد نہیں ہیگی، تے سب میرے بھین بھراواں کول ریکویسٹ اے کہ سب نے دعا کرنی کہ اللہ پاک جیہڑی میری بھیناں کول اولاد نہیں ہیگی، اللہ پاک اوہناں نوں نیک صالح لمبی زندگی، نیک صالح اولاد عطا کرے اور زندگی والی اولاد عطا کرے، ماں باپ دی فرمانبردار اولاد عطا کرے۔ اور سب نے دعا کرنی اے اماں جی واسطے وی، کیونکہ اج اماں جی نا ساڈے کول بڑی مشکل نال نا وی سنبھلی اے، کیونکہ ڈاکٹر نوں اسی لے کے آئے تے اسی ویڈیو نہیں بنا سکے ڈاکٹر دی۔ تے کیونکہ امی دی طبیعت اینی خراب سیگی، ساڈے ذہن چ وی نہیں رہیا۔ فیر اسی نا ہن اماں جی نوں کجھ فرق پیا وا تے نا امی نا نہا کے آئے تے اس ٹائم نا کمرے چ گئے تے کمرے چ پہلے ہیٹ سیگی۔ میں پہلے پریشان سیگی کہ جنت کولوں گرمی کداں برداشت نہیں۔ ادھر امی گئے تے امی دی طبیعت خراب ہو گئی۔ تو فیر میں زیادہ پریشان ہو گئی۔ فیر میں عمران نوں کہیا کہ عمران، ڈاکٹر نوں، امی دی طبیعت خراب آ تے جلدی آ جا تے ڈاکٹر نوں لے آ۔ تے فیر آندے ہوئے نال ڈاکٹر نوں لے کے آئے تے امی چیک کروایا، کروا کے تے دوائی وغیرہ دتی ہے۔ تے ہن امی شکر الحمدللہ کجھ بہتر نیں۔ فیر وی دعا کریو کہ اللہ پاک مکمل صحت یاب کرے۔ تے ہن جی جیہڑے میں کپڑے لئے سی اپنے بھین بھراواں نال، اوہ وی شیئر کردی ہاں۔ میں کپڑے لئے سیگے نال ایہہ جی، تے ایہہ جی جنت گل دا سوٹ جیہڑا سلائی کرنا، میرے سوٹ نالوں بچیا سی پیس، تے میں کہیا جنت دا بن جانا۔ تے نال نا نکر جیہڑی میچ کر کے لیاندی سی، کیونکہ صرف فراک دا کپڑا ہیگا سی تے شلوار دا نہیں سی، میرے میچ کر کے لیاندی۔ سب توں پہلے جی میں نا سوٹ لین جدوں گئی ہاں تے اپنی آپی نوں میں دسیا کہ آپی، میں سوٹ لین لگی ہاں تے دسو کیہڑے کلر لواں۔ تے میں اپنی آپی نوں تصویراں سینڈ کیتیاں، آپی نے مینوں دسیا کہ آہ والے کلر جیہڑے نا اچھے آ، ایہہ لے لو۔ تے فیر میں نا ایہہ والے کلر پسند کیتے میری آپی نے، تے میں اوہی کلر لئے۔ تے دیکھو، تسی دسنا کہ کداں دے۔ ایہہ دیکھو، سیم شلوار قمیض ہے، نال ہے دوپٹہ۔ ایہہ جی دوپٹے دا پرنٹ ہے۔ ایہہ مینوں وی بڑا پسند آیا سوٹ۔ ایہہ والا سوٹ جیہڑا نا مینوں بڑا پسند سی، مینوں ایہہ ڈیزائن بہت پسند ہے، میرا فیورٹ ہے۔ ایہہ نال ٹراؤزر ہے تے ایہہ قمیض ہے، ایہہ نال دوپٹہ ہے۔ ایہہ وی تھری پیس ہے۔ ایہہ جی بلیک سوٹ ہے، ایہہ سیم شلوار قمیض تے نال دوپٹہ جیہڑا اس طرح دا ہے۔ کداں دے کلر لگے تسی کمنٹ کر کے دسنا۔ مینوں تاں ماشاءاللہ سوٹ جیہڑے نا بہت پسند ہے۔